پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 77 سالوں دے کشمیری عوام بھارت تے وحشیانہ اور غاصبانہ قبضے دی وجہ تھیں سخت مشکلات دا شکار ہیں۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ فاقانہ اور ظالمانہ قوانین دی آڑ وچ ماورائے عدالت قتل وچ ملوث ہیں۔ بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 34 سالوں وچ ہزاراں کشمیریاں کو شہید کیتا ہے۔ جعلی مقابلہ وچ کشمیریاں دا قتل عام مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے کیتے جانے والے بدترین جنگی جرائم ہیں، مگر نہ عالمی عدالت انصاف اور نہ ہی جنگی جرائم دے متعلق عالمی عدالت حرکت وچ آندیاں ہیں اگر بھارت کو انصاف تے کٹہرے وچ کھڑا کرنے دے واسطے کوئی اقدام کر دیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی اقدامات جنگی جرائم دے نال نال انسانیت دے خلاف بھی جرائم دے مترادف ہیں۔ بھارت وچ 2014 وچ مودی دے وزیر اعظم بننے تھی بعد کشمیری عوام دے خلاف بھارتی مظالم وچ نہ صرف وعدہ ہویا ہے بلکہ کشمیریاں دے ساہ لینے دے اوتے بھی پہرے برسال دتے ہیں۔ بالخصوص 5 اگست 2019 تھی مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد تھی ادھر نت نوئے قوانین دا نفاذ کشمیری عوام دی زرعی اراضی جائیداد و املاک اور رہائشی مکاناں دے اوتے قبضے دی پالیسی سن تمام خد و خال واضح کر کے دین کہ مودی اور اس دے قبیل دے لوگ مقبوضہ جموں کشمیر دے مستقبل اور کشمیری عوام دے نال کے کھڑنا چاہتے ہیں۔ مودی دی زیر قیادت بھارت جرمن نازیاں دی طرح ہندوتوا فاشسٹ ملک بن گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی جنگی جرائم بین الاقوامی برادری دے واسطے ایک بہت بڑا چیلنج ہے جن دا عالمی سطح دے اوتے نوٹس کرنا بہت ضروری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بدترین خلاف ورزیاں دے ارتکاب دے اوتے بھارتی فوجیاں دے خلاف باضابطہ مقدمہ چلایا جانا چاہیے۔ یہ وقت ہے کہ مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانیت کے خلاف جرائم دے اوتے پوچھا جانا چاہیے۔ عالمی طاقتوں کو اپنے دوغلے پن تھیں علیحدہ ہو کے بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ جنگی جرائم دے ارتکاب سے روکنا ہو سی، ورنہ جس طرح صہیونی اسرائیل اج مظلوم اور محکوم فلسطینیاں دی نسل کشی کر رہا ہے تو بھارت بھی مقبوضہ جموں کشمیر وچ صہیونی پالیسی دے اوتے ہی عمل پیرا ہے۔ خود بھارت تے مہذب اور ذی شعور ہلکے جنہاں وچ بھارتی ممبران پارلیمنٹ بھی شامل ہیں ایک گل واضح طور دے اوتے آکھ چکے ہیں کہ مودی سن مقبوضہ جموں کشمیر وچ دوئے فلسطین کو جہنم بنا دیتا ہے۔